محمد نبی دوست دار ہما یارم تابع اولاد کمی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل پاک پائے غوث اعظم زیر سایہ حادث کلام سامعین کرام اللہ العزت جل جلالہ و من والہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیات بینات تلاوت کرن دا شرف حاصل کیتا دعا اللہ کے عظیم آیات بینات کا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح محمد دی اللہ توفیق بخش اللہ رب العزت آئیدی مقدس محترم مبارک رفا محفل ادارہ حاضر دستار فضیلت موقع دوتے محفل انعقاد پذیر ہے اللہ کریم کی ذات پاک ادارہ کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے نبی مکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے علمی نور فیض اساں سارے کو مستفید فرما یمین و یسار مقتدر علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام اور حضرات ثنا خان حضرات ائمہ مساجد معلمین متعلمین اور مختلف شعبہ زندگی تو وابستہ آقا کریم دے تمام سونے غلام چند دیر بعد سے لب کشی دا موقع نصیب دیدہ پہ اللہ کریم اسا سارے قرآن دا فہم اور دین مبارک اللہ رب العزت کی ذات پاک اسا سارے کو سمجھ عطا فرما اللہ کریم دی ذات پاک دے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک دی بلند پاک بارگاہ دے اندر جس وقت حضرات صحابہ کرام اکبر اللہ تعالی علیہم اجمعین موجود ہوندے ہیں آپ فرمیدن کہ اساں ہر ویلے ہی تانگ اچ انتظار اچ ہاسے کہ جس وقت آقا کریم دے لبہائے مبارک جنبش اچ آسیں سرکار دی زبان مبارک تو جتنے کچھ پھول کرسیں اسا وال انہاں کو چونسوں اور وال انہاں کو اساں اپنی دل دی تختی دیتے لکھسوں اور وال جلیں آقا دی زبان مبارک تو پھول سارے سینے تک منتقل تھی ویسیں والا صحیح خوشبو کو نہ اپنے تک محدود نہ رکھسوں بلکہ آمن والے تمام اشاق جڑے یمین و یسار مختلف علاقہ تو آقا دے دیدارے مشرف واسطے حاضر تھی دے ہم والا انہاں دے سامنے سرکار دا فرمان سنے آپ فرمیدن والا ساں مختلف سوال آقا سین دی پاک بارگاہ وچ گوش گزار کرے دے ہاسے اور والا سین دی خدمت وچ عرض کرے دے ہاسے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخلوق تا ساری خدا دی بھی ہے مگر اللہ دی تمام مخلوقات کے اندر کوئی ایسا بھی ہے جے کو اللہ کریم دی ذات پاک پسند کرے گا ہر تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک میں اپنی زبان مبارک ہوں حرکت دیتے اپنی امت واسطے تمام آسانیاں پیدا کر چھوڑیاں پر سرکار دی ذات پاک نے فرماؤ انہاں لوگاں دا تذکرہ کروں جنہاں کو اللہ کریم دی ذات پاک نے اپنی ذات واسطے چون کی آپ نے فرمایا جنہیں کو اللہ کریم دی ذات پاک اپنی جناب واسطے چوڑیں اپنی ذات واسطے چوڑیں تول انہاں دی نشانی کیا ہے انہاں دی علامت کیا ہے انہاں دی سنجان کیا ہے انہاں دی پہچان کیا ہے ساکو ہی تو پتہ لگ بنی کہ بندے ہیں بندے چونے ہوئے لوگ ہیں بندے ہیں بندے پسندیدہ لوگ ہیں بندیاں دے اندر اے بندہ کوئی اکمل ہے اور کامل درجے دوتے فائز ہے آخر انہاں دی علامت کیا ہو سی انہاں دی سنجان کیا ہو سی تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے ارشاد فرمایا جنہاں اللہ کریم دی ذات پاک کہیں کو اپنی ذات دی بھلائی واسطے چن دے نا رب تعالیٰ دی ذات پاک والوں کو دین مبارک دی سمجھ چل پتہ چل گیا جڑا آج بھی شخص دین مبارک کو سمجھن دی کوشش کرے دے اور اپنی تمام تر مصروفیات کو ترک کرے دے اور اپنی تمام تر گناہ گو مصروفیات کو پس پشت رکھتے وہ ادارے وچ آوے ان دی مرضی اور جلسے وچ آوے ان دی مرضی وہ آقا کریم دا ذکر پاک سنن واسطے آوے ان دی مرضی وہ آقا کریم دے ذکر مبارک دی سماعت واسطے آوے چاہے وہ کئی محفل دے اندر آوے مگر کوشش کرے محفل ان دے وچ آوے جن دے وچ بغض نہ ملے جن دے وچ محبت آپ نے فرمایا جلے ایو جہاں شخص اپنی تمام تر مصروفیات کو چھوڑتے آقا کریم دے ذکر مبارک دی سماعت واسطے لنگ آندے اے نہ سمجھائے وہ نسل کیڑی رکھ دے اے نہ سمجھائے قبیلہ کیڑا ہے اے نہ سمجھے زبان کیڑی ہے اے نہ سمجھائے کہ لسان کیڑی ہے اے نہ سمجھائے رنگ کی ہو جائے اے نہ سمجھائے کہ شعبے کیڑے دے نال منسلک ہے آپ نے فرمایا جڑا دین کو سمجھن واسطے ایک دفعہ ٹر پوندے نا ای میں سمجھو میرے رب دی ذات پاک نے اون دے نال خیر دا ارادہ کر اللہ اکبر آج بھی اگر کوئی شخص آخر وے نا یارو میں ای بندے نال نا چنگائی کرنا چاہنا ای بندے نال کوئی اچھائی کرنا چاہنا اور ای بندے نال کوئی ایسا کام کرنا چاہنا کہ ای بندہ راوے میں کوئی یاد نہ کرے اللہ دی ذات پاک نے فرمایا وہ کیا کوشش کرے دے وہ صرف ای محض کوشش کرے دے یار میں کو کپڑے پوا دے ماں چلو میں کو یاد کرے سی میں کو جتی پوا دے ماں اے یاد کرے سی چلو میں دے خور دو نوش تا انتظام کرا اے میں کو یاد کرے سی
اللہ کریم ذات پاک نے فرمایا میں ہی خدا اپنی تمام مخلوقات دے وچوں جے دے نال خیر دا ارادہ کرنا چاہنا نا ول سینہ بندے دا ہوندے تے علم میں رب دی ذات دا اللہ رب العزت دی ذات پاک فرمایا ول اون دے وچ میں رب دی ذات پاک علم دا دیوا روشن کر دے اور علم دی شمع کو روشن کرے نا ول جلے اون دے سینے دے اندر علم دی روشنی ٹمکاندی ہے نا اور جوں جوں او شخص منزل دی طرف پہنچ دے ویندا اور علم دے اندر مگن تھی دے ویندا رب لم یزل دی ذات پاک نے فرمایا ول مخالف سمت ہوا میں گھل گئے ول بے پاسو ہوا گھلتے کوشش کرے دیے کئی طریقے نال میں ای دیوے کو وسماما کئی طریقے نال میں ای دی روشنی کو ختم کرا مگر رب تعالیٰ دی ذات پاک فرمایا ول ایہو جے بندہ واسطے میں رب دی ذات پاک اپنے فرشتیاں کو مقرر کر دے اور میں رب اپنے مقرب فرشتیاں کو جلے مقرب کرے نا اور مقرر کرتے رب لم یزل دی ذات پاک نے فرمایا ول میں خدائے رب ذوالجلال دی ذات پاک فرمینا اور ہی میں کرو اے ستا پیا ہوئے تا پارے دار تساں اے چلدا ودا ہوئے تا پارا تساں نواہے اے پڑھدا بیٹھا ہوئے تا پارا تساں نواہے اللہ سیاں تو او جیاں عام جیاں بندہ ہے ادھر تپیو جتیاں دا کام کریں دے ادھر تپیو تغاری چیں دے ادھر تپیو ریڑھا چلیں دے ادھر تپیو مزدوری کریں دے آج مولا اصل نوری فرشتے فین کے دی حفاظت کروں آخر معاملہ کیا ہے رب دی ذات پاک فرمائے دے نا آج ایدے نصب کو نہ دیکھو نہ ایدے حسب کو دیکھو آج ایدے کام کو دیکھو آج بھی اگر کوئی چھوٹا جہاں بندہ دنیا دے اندر مشہور تھی دے اور تھوڑا جہاں بندی ہوں دی نام بری تھی دی ہے تھوڑا جہاں وہ بندہ دنیا دے اندر تھوڑا جہاں مشہور تھی من لگ دے والوں کو خطرہ ہوں دے وہ نہ ہوئے کوئی میرا رقیب باہر نہ گتے کوئی دشمن باہر نہ گتے میرے خیال دے وہ بندہ مقرر کریں دے اپنی گارڈ کو تاکہ میری سیکیورٹی کریں تاکہ میرے ہوتے پارا دے میں خدا رب ظلم یزل دی ذات پاک نے فرمایا مالدار جگن بھی پارا دے سی بندہ کو لی ویسی عالم پارا نہیں دی ویندہ اے عالم دا پارا خود علم آپ نے فرمایا بلکہ دی حفاظت علم آپ کریں دے رب لم یزل دی ذات پاک فرمائے جلے ایہو جیاں کوئی بندہ میری جناب چاندے اور میری پاک بارگاہ چاندے ول میں رب دی ذات پاک ہوندے سینے دے اندر اپنے علم دا نور رکھ چھوڑے بات کی وجہ انہاں لوگاں تو انہاں پیاریاں تو جڑے آج بھی اپنے محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی زبان مبارک کو سکھن واسطے اپنی تمام خاندان دے معاملات کو چھوڑتے ایک ایسی جگہ دے پہنچ دے ہیں کہ آج سارے مدرسیں دی حالت دیکھو کہ اتھاں کوئی بلڈنگاں کہہ نہیں ہوندیا اتھاں کوئی عمارتاں کہہ نہیں ہوندیا اتھاں کوئی ٹاور کہہ نہیں ہوندے اتھاں کوئی پلازے کہہ نہیں ہوندے اتھاں کوئی اے سی روم ہی کہہ نہیں ہوندے میں تا سرے کے جادہ نا اتھاں تا ڈیسک ہی کہہ نہیں ہوندے سرے کے جادہ اتھاں تا کوئی کرسی وچی ہوئی کہہ نہیں ہوندی اتھاں تا ایک تڈی وچی پئی ہوندی ہے سن شجا بعد آرے ہوندے انہیں پھوڑیاں وچیاں پئی ہوندی ہے تے اوہی جر لے میرے خیال دے ذریعے کا ہوا گھل دی ہے تا ساری مٹی دھول ہونا دے ہوتے آئی پئی ہوندی ہے انہاں دے اندر داڑیاں چی مٹیاں مٹیاں ہوندے انہاں دے کپڑے چی مٹیاں مٹیاں ہوندے مگر ہر کوئی سارے نال نفرت تاؤں کرے دے کہ تجیاں تے بیٹھے پڑھ دیں پتہ نہیں کرے سن کیا پر جلے تساں ایہو کچھ سارا آنکھ دے نال مشاہدہ کر دے وے دے اگر این دی قدر دا پتہ چل دے تے وال تو کوئی جمعہ لی مارا چل دی ہے باندھ دیتا سا مٹیاں چاہیں پر تساں سارے نفیس بندے پچھو کڑے ہوندے وے مٹیاں چاہ باہمن والے محمد دے غلام اگو سبحان اللہ سبحان اللہ انہاں دی حالت کو نہ دکھائے انہاں دی ظاہری خط و خال کو نہ دکھائے حضور وجہ کیا ہے آپ نے فرمایا ایہو کوئی تا چیز ہے جگن بھی کوئی کولا جگن بھی کوئی ہیرا جنم گھندے تا ہمیشہ کولے جی گھندے اور جگن بھی کوئی چیز نکل دی ہے تا زمین دے وچوں نکل دی ہے کوئی اتو تا کہہ نہیں نکل دی جگن بھی کہیں چیز دا اخراج تھی دے کوئی چیز نکل دی ہے ثابت تھی دی ہے تو زمین دے وچوں نکل دی ہے ہی وجہ واسطے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا اگر تساں دین کنا گھننا ہوئے نا تو دین وال انہاں لوگاں کو گھنا ہے جڑے تڈیاں تے باہی کے پڑھیں اللہ اکبر ہی دے مقابلے دوتے ایک مشینری نے یعنی یہود و نصارہ دے نظام نے سادے مقابلے دوتے اور دین دے مقابلے دوتے اپنے ایک مراکز بنے اور جڑے انہاں مراکز بنے انہاں دی حالت بھی تو سامنے ہے اور جڑے اسا مراکز بنے انہاں دی حالت بھی تو سامنے ہے مگر اتھاں گیٹ دوتے انٹری میرے خیال دے جلے تھیندی پئی ہوندی ہے تے سارے اپنے بچیاں کو جلے سکول دے اندر پہنچا کے آنے ہیں تے ساری اپنی حالت ہوندی ہے کاکا پی ایم کھڑا ہوندے چاچا چوکیدار کھڑا ہوندے تو وہ سب تو پہلے دے دے کہ بوٹ تے پالش ہے ول دے دے کہ دی یونیفارم ٹھیک ہے ول دے دے ہندے گالے چ ٹائی شائی ہے ول دے دے کہ بیلٹ ٹھیک ہے ول دے دے کہ ہندا بیگ ٹھیک ہے ول دے دے کہ کتاباں ٹھیک ہے مگر بندہ آج بھی سکول تے باہر اکھڑ کے جڑا جدید تعلیم ہے حکم بن کے ملاحظہ کرے چا جلے بچہ گھر چوں
گڈی تے باندھے وین تے باندھے موٹر سائیکل تے باندھے رکشے تے باندھے جے کو بئی زبانے چاہتے ہیں پک اینڈ ڈراپ کریں دے چاون والا ہی رکشا ہوندے پہنچاون والا ہی رکشا ہوندے مگر اج سارے بچے پلے پریپ نرسری دیاں کلاس دیاں کتاباں دا وزن اتنا ہے کہ اج سارا بچہ بیگ نہیں چاہ سکدا اج سارا بچہ کتاباں نہیں چاہ سکدا ان دا بستہ چیندا ہی رکشا ہے پچیندا ہی رکشا ہے اور جڑے سب کراسیں کریں دے پہ ہونے رکشے دے تے کتاباں باہروں لگیاں ودیاں ہوندیاں چھت تے پیاں ہوندیاں اج اگر سکول دیکھنا چاہندے وے وہی تا علم ہے مگر اے تا تدی پرانی دے تے باہمن والے مدرسے والے طالب علم ہیں اے تا علم ہے مگر او علم جہلے ودا ہوندے تا میرے خیال دے لٹکا ودا ہوندے اگر کنا مدرسے دے طالب علم کو دیکھو اپنی کتاب لٹکا تے کہنی ودا ہوندا اپنے ہاں اللہ تے ودا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ ختم نبوت ماشاءاللہ نعرے والا ٹائم بھی سونا ہے نعرے ہونے بھی چاہیے میں خود بھی نعرے والا قائل ہاں ناری دا میں ہی قائل کہنی پر نعرے والا قائل اگر تواڈے سارے کوئی رلوڑ بیٹھے ہو کوئی چھٹی ہے اگر کہیں دی مجبوری ہے اون دی چھٹی ہے اگر کہیں گودے دا حیا کرتے بیٹھے اون دی چھٹی ہے کہ اگر آیا ہی بیٹھے مدرسے واسطے اور مدرسے دے علم دے نور دی خیرات گنن آیا بیٹھے وائیں تا نہ کر اندر کچھ رکھتے تا باوے نا کو اندر کو تا صاف ہی کرے جا آج بھی اگر اے سارے علماء اگر انہاں چیزاں دی سب تو پہلے پرورش کرے نا وہ محض ہی شہدی کرے دیں مگر میں جڑی گال آپ دی خدمت عرض کرنا چاہنا مگر جس وقت کوئی بندہ سکول دے اندر پڑھ دے نا وہ بھی ایک علم ہے اور جلے ویلے ای مدرسے دے اندر آندے وے تا اتھاں بھی علم ہے مگر اتھا جڑا تو کوئی نا وہ جڑی میرے خیال دے پہلی کلاس ہوندی ہے نا اوندا استاد بھی ہوندے جڑی دوجی ہوندی ہے تیجی ہوندی ہے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں مختلف استاد اپنے پیریڈ کو تبدیل کریں دیں اور جلے پیریڈ بدل دیں نا انہیں گھنٹی بجدی ہے جلے گھنٹی بجدی ہے جڑے بال شو دے کو جماندرو گھٹی دے نال گھنٹی لا دیتی ونجے تڈا ساو تا سہیں بال دی حالت کیا ہو سی تے خدا دی قسم جلے مدرسے سارے پیریڈ بدل دیں نا انہیں قصیدہ بردہ شریف پڑھ اللہ اکبر ہن دے گنو جڑے بال دی تبدیلی وقت دی آ ونجے تو گھنٹی نال اشارہ کیتا ویندے مگر جلے مدرسے تو کو پیرٹ تبدیل کرن دی واری آسی تو اتھا یا درود و سلام پیا پڑھیندا اسی یا قصیدہ بردہ شریف پیا پڑھیندا اسی ہر بچے کو پتہ لگ ویسی میرے خیال دے فلاں کلاس تا نا پیرٹ بدل چکے چلو ایک گال ہن دوجی گال میں تو کو تدقیق سنیندا پیا اور تھوڑا جہا فرق کرتے سنیندا پیا کہ اتھو کیا مل دیتے اتھو کیا مل دے سارے لگدا اڑہیں گے وے مگر ایہی دیکھو چا بھئی اتھو ملدا کیا ہے آپ نے فرمایا آؤ تیجی گال دے سما کیا آپ نے فرمایا جلے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں دا استاد پیریڈ بدلے نا کلاس ہکی جاتے بیٹھی رہندی ہے استاد چوتھی چی آپ ویندے پنجویں چی آپ ویندے چھویں چی آپ ویندے ستویں چی آپ ویندے اٹھویں چی آپ ویندے نویں ڈاویں کلاس چی آپ ویندے استاد ٹور ٹور تے ویندے علم پڑھاون واسطے شاگرد ہکی جاتے بیٹھے رہندے ہن ہی تڈی دالی جادو تے آ ونجو ایڈے استاد ہکی جاتے بیٹھے رہندے ایڈے استاد ہکی جاتے بیٹھے رہندے مگر طالب علم اپنی جگہ کو چھوڑ کے استاد کو لوٹ ٹورن واسطے آندے واحد وجہ ہے کچھ ہے جلے تواڈے استاد سکول والے ملدے تو ویلے تساں استاداں کو کانڈ کرتے ہی بھاج ویندے وے بعض دفعہ چوکن جیٹے سے استاد انہاں دی مالش تھی کھڑی ہوندی ہے بعض دفعہ استاداں کو ڈٹے سے انہاں دی کھل لاندی کھڑی ہوندی ہے بعض دفعہ استاداں کو ڈٹے سے دھوں پٹیندی کھڑی ہوندی ہے ساری کلاس دے طالب علم استاد کو چھلی کھڑے ہوندے خیر تا ہے ابھی تا کو پتہ کہے نہیں کلاس کھڑتے سکو ڈنڈے مارے باہر نکلن دی دیر ہے جے کو اللہ نہ کروں سا کوئی میں نہ کھائے کنا مدرسے والے استاداں دے نہیں لنگا ہے جڈن استاد دا پیا استاد انہاں دا پیر دا نشان سا کو سامنے آ ونجے مل سارے جسم وچ اتنی سکت تے طاقت کہنی اس اپنی جات تے بیٹھے رہوں جب تک استاد بیٹھے رہندے نہ سنبھل کھڑے رہنے ہیں تاکہ بندے کو پتہ چل وجے اساں علم غیراں دا نہیں کیتا اساں علم کیتے تے محمد دے نور دا سبحان اللہ سبحان اللہ علم جڈن بھی گھننا پوسی او تھا تو کو علم جڑا ہے نا او تو کو تکبری سکھے سی او تو کو غروری سکھے سی او تو کو وڈائی سکھے سی او تو کو بے حیائی بھی سکھے سی حتیٰ کہ او تو کو بے پردگی بھی سکھے سی کنا ای علم کو پڑھن واسطے آ ونجو اے تو کو عاجزی سکھے سی سبحان اللہ سبحان اللہ میں اون دی دلیلاں لینا اور اون دی دلیلاں لینا اج بھی تساں جڑیاں مختلف یونیورسٹیاں دی شٹلاں ویندیاں پیاں ہوندیاں مطلب وینا ویندیاں پیاں ہوندیاں بساں ویندیاں پیاں ہوندیاں یا کالج یونیورسٹی
دیاں ساڈیاں بہناں ماواں بیٹیاں جلے چوک وچ کھڑی ہوندے حالت ڈیٹا کرو سر تے بوجھ ہونی کہ نہیں ہوندا حالت غیر ہوندی ہے ایو جڑے کھلے کھلے جڑے موبائل چاتی کھڑی ہیں پیو ماں کو اتنا پتہ کہ نہیں کہ این وڈے سارے موبائل نالو بیچاری کریں دی کیا ہوسی بس باپ پیو کو جا دی ہے میں ہائر ایجوکیٹڈ بندی پیاں میرے ہاتھ وچ اتنا کچھ موبائل ہوے اور میں کلاس وچ بیٹھے دنیا دے سامنے دکھاونے جڑی تعلیم بے حیائی سکھاوے دساؤ تے صحیح تعلیم اگر کیا کروے سی کنا ہی مدرسے چ لنگھا سارے مدرسے دی طالبہ ہوے اکبر سارے مدرسے دی بچی ساری بہن ساری بیٹی ہوے چلن استاد دے کول آندی ہے استاد کو سامنے بلا تے کہنی پڑھیندا استاد سے برا فرمیندن تو سنبھو کمرے دے اندر اور میں باسا باہر ہوں تو اپنے ہاتھ تے دستانے چاڑ پیراں وچ ساکس تے جراباں پا اور اپنے منہ تے ایسا کپڑا دے کہ میں تیرے جسم کو نہ دیکھ سکاں حضور وجہ کیا ہے آپ نے فرمایا میں تے کو تعلیم اون علم دی پیا دینا جیڑا علم محمد دے سینے سبحان اللہ سبحان اللہ حضرت امام مالک سرکار دے کول ایک والد گرامی تشریف گھنتے ہیں آپ نے فرمایا حضور اسا اپنی اولاد کو نہ علم دین پڑھاونا چاہ رہے ہیں آپ نے فرمایا کیا کتنی بیٹے ہیں انہاں کے دو آپ نے فرمایا ان کمرے دے اندر داخل کر دو وہ جلے کمرے دے اندر داخل کی تو نے آپ نے دو سوٹیاں چاہ دیتی ہیں اور دو سوٹیاں چھوٹیاں چاہ دی تو نے آپ نے فرمایا انہاں بچیاں دے ہاتھ وچ دیو جا انہاں کہ انہاں بچیاں دے ہاتھ وچ دیواں جی ہاں آپ نے فرمایا بھارا جیاں کپڑا نا ہی چار دیواری دے اوتے پاؤ جا اور جن دے وچ ویکھے دے وچ بہ کے میں ایڈو بہ ویسا میری بیٹیاں ایڈو بہ ویسے آپ نے فرمایا ہاتھ دے اندر سوٹیاں کیوں دیتی ہیں آپ نے فرمایا ہاتھ وچ سوٹیاں تو دیتی ہیں انہاں کو کھائے جلے میں مسئلہ انہاں کو سمجھیندا بیٹھا ہوساں اگر انہاں کو مسئلہ سمجھ نہ آوے میرے نال بولے سے نہ تاکہ غیر عورت کی آواز میرے کنا چ نہ پہنچے جڑن کے ہاتھ دے وچ سوٹیاں ڈیساں سوٹی اتے سوٹی مرے سن انہاں دی آواز تو میرے کو پتہ چل وے سی مسئلہ سمجھ نہیں آیا مسئلہ ہی سمجھا رہے سا محمد دی شریعت دا پردہ ہی رہ عادت کیا ہے پتہ چل گیا شریعت پردہ دے دیے جڑی تعلیم سکو بے پردی کی سکھاوے آج 16-14 پڑھی ہوئی دھی دے سر تے بوجھ چھوڑنا ہوئے بھالے سہی ہو گئی تعلیم کو جتھاں جس جسم دے ہوتے کپڑا ہی نہ دے وے کہیں باپے اپنی زبانی جو آخری تعلیم جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچ ہن گھر کمبھاراں دے ہن پتر خدا بخ جاندے ہن جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچ ہن گھر امانہ دے ہن پتر حافظ جمع جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر کھرلا دے ہن پتر قبلہ عالم نور محمد بہاروی جمدے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر قریشہ دے ہن پتر خواجہ غلام فرید جمدے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر سواجہ دے ہن پتر غلام حسن سواگ جمدے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر جوتیاں دے ہن پتر فقیر محمد بھارت جمدے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر ارایاں دے ہن پتر شاہ محمد عنایت قادری بلے شادہ مرشد جمدہ ہے جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر بلوچ پٹھانہ دے ہن پتر شاہ محمد سلیمان توسوی جمدے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر گیلانیاں دے ہن پتر مہر علی شاہ جمدے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر بخاریاں دے ہن پتر جلال الدین اجوی بخاری جمدے ہن آج 16-14 دھی پڑھ چکی ہے سر تے بوچھن کہنی بھالو یہ جو تعلیم کو جیڑی تعلیم سر تے بوچھن لبہا دے وے اقبال بیٹھا رون دے جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آگ تعلیم وہ ہوندی ہے جڑی بندے کو بے پردگانی سکھے دی تعلیم وہ ہوندی ہے جڑی بندے کو تہذیب سکھے دی تعلیم ادب سکھے دی تعلیم موقوف دے دی تعلیم بندے دے اندر عجز اور انکساری پیدا کرے دی آج کوشش کرو اگر یہود و نصارہ دا مقابلہ کرنا چاہتے ہوئے تو یہودیاں دی وضع مکاؤ یہودیاں دی تعلیم نال اختلاف کرو یہودیاں دے نظام تعلیم نال اختلاف کرو آج بھی اگر یہ دھرتی ملک پاکستان دے ہوتے دین اسلام دا جھنڈا بلند کرنا چاہتے ہوئے آج محمد دے علم کو عروج دیوا آج میرے مصطفیٰ کریم دے علم دی تعلیم دا عالمیات قائم کراؤ آج اگر چال ہی بھی تعلیم تارے پسماندہ علاقے دے اندر بچے فاضل تھے میں استاد جی اور کو 7 سلام پیش کرنا چاہنا مگر تاری خدمت چھار کرنا چاہنا پورے علاقے دے اندر 40 توڑے منہ دے تو ہی نہیں پہنچے اتو تا 400 نکلے اتو تا 4000 نکلے نا اتو جلے ایک پوری جماعت اٹھی تے بننے گلی گلی نکر دے اندر کریا محلہ دے اندر اتنا اگر صدامہ کھڑیاں تھی دیا ہمیں نا یا صلاة و سلام دیا تھی دیا کھڑیاں ہمیں نا یا محمد دے درود و سلام دیا
اگر یہ تعلیم اتھا مل سی جنن کوئی شخص ایک علاقے دے اندر بہتے اے تعلیم دے سی کہ میں تو کو جنن بھی تعلیم دے سا نفرت نہ دے سا محبت رسول دی دے سا اور یاد رکھا ہے علم ہمیشہ ملدا ہی اتھو ہے جتھاں تکبر نہ ہوئے جتھاں غرور نہ ہوئے جتھاں عاجزی ہوئے جتھاں انکساری ہوئے اور آج بھی جماعت اہل سنت کو رب تعالیٰ دیات پاک نے جڑے مشائخ دیتن جڑے اساتذہ دیتن جڑے سارے شیخ دیتن جڑے سارے پیر دیتن جڑے سارے علماء دیتن آج بھی انہاں دے دل دے اندر بغض کہنی انہاں دے دل دے اندر آج بھی محبت رسول اللہ اکبر وہ اپنے آپ دے اندر تکبر وچ نہیں رہندے غرور وچ نہیں رہندے انہاں دی زندگی دا محض ہکو مقصد ہوندے میں جلے پاساں ویلے کلا ہو سا اجل میں اتھو اٹھی دے ویسا اپنی فوج کو پورا گہن دے ویسا اللہ اکبر ہی وجہ واسطے تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا اے جڑے علماء ہوندے نا انہاں دی پہلی نشانی ہے جو نشانی اے ہے کہ لا یکون الرجل عالما حتى لا يحسد من فوقه ولا يحقر من دونه ولا يبتغي بعلم ثمنا عالم دی نشانی ہے جو پہلی نشانی ہو سی کہ عالم دے دل دے اندر حسد کہنا اللہ اکبر کو سرے کے چاکھاں چا عالم او ہوندے جڑا سڑدا نہیں اللہ اکبر اس ایندے تو علاوہ سرے دا کوئی آسان لفظ بھی ہے میرے کول کہہ نہیں چلو بالکل خالص سرے کیا دے تو سنے نہ چا اللہ دی ذات پاک دے نبی دی ذات پاک نے ارشاد فرمایا عالم سڑول کہیں نہیں ہوتا اللہ اکبر او سیدی غوث اعظم دی شان دیکھ سی تے ٹھر سی اللہ اکبر حتیٰ کہ او غوث اعظم دی شان دیکھ سی تے ٹھر سی حضور سیدنا داتا علی حجویری دی شان دیکھ سی تے ٹھر سی اگر پیر مہر علی دی شان دیکھ سی تا ٹھر سی اگر غوث جلی دی شان دیکھ سی تا ٹھر سی اگر حضرات شیخین دی شان دیکھ سی تا ٹھر سی ان دے دل وچ کنا ساڑ کہنا ہو سی ان دے دل وچ محبت ہی محبت ہو سی اگر کوئی شخص انہاں دی شان کو دیکھتے سڑ دے انہاں کو برداشت نہیں تھیندا تو میں بالکل سادہ گیا جواب انہاں دی خدمت اشار کرنا چاہنا یہ رات کو نا چاندر چمکدا کھڑا ہوندا اور بڑا خوب چمکدا کھڑا ہوندا اور ڈاڈھا پیارا چمکدا کھڑا ہوندا مگر کتی دا پتر تلے ودا ہوندا تے کتی دا پتر یعنی کتا کتی دا پتر تلے ودا ہوندے او کتی دا پتر نہ دیکھ دیکھتے تے ور کتے بھونکدا کھڑا ہوندے منہ کر دے بھئی کتی دے پترا چن چمکدا کھڑے تیرے بھونکن نال چن چمکنی چھوڑ دے اللہ اکبر کتی دے پترا چن چمکنی چھوڑ دے پتہ چل گیا کتی دے پتری میں بھونک دے راس اللہ اللہ اکبر اے بابا جی جن نعرہ مروائے نا اگر تُنا ساری انہاں دی عمر کو دیکھو چنا تو میرے خیال ہے تو اتنی عمرہ ہی کہنا سن جتنی بابے دی عمر ہے مگر میرا دل ایویں چاہتے میری گڈی بالکل کلی ودی ہوندی ہے اور میری گڈی دے وچ سیٹاں وچ ایویں سمجھو بھئی ویکنسیاں بالکل ساریاں خالی ہے ہر جادو تے ایک سیٹ خالی تھی انہیں پاکستان دھاڑ دھاڑ پے ویندی ہے بھائی 400 بندہ ممبر تشریف گھنا دے ایک سیٹ خالی ہے میں گن گنا احمد رضا دی واحد گڈیاں دی ساریاں سیٹاں جڑیاں ساریاں ویکنسی دی حالت وچ مگر میں چاہنا اگر ایو جیا بابا نعرہ مراون والا میرے رلے ٹورا ودا راوے نا میں تو کو مردے بھی نعرے مروا گیا سبحان اللہ سبحان تواڈی خدمت وچ اے عرض کرنا چاہنا تو اپنی جوانہ دی جوانی دے کے بابے دے بوڑھے دے جوانی دے پر کیا کراں جوار سارے لگ جو موبائل ہوتے کہ جوانی مک گئی ہے بالکل مک گئی سارے چھوڑا کو اللہ دی قسم ہے اگے چلو کوئی جوان نظر آویا ساڈا ہاں ٹھردائی ہاں کلیجے بکیاں ٹھر دیاں ہن جوانہ کو دے دیں پتہ ہی نہیں سن 77 دی ماڈل آئی گڈی ویگن آئی اے دی جوانی نہ دی برباد تھی ساری رات موبائل چلا دے مر گئے سویرے جو اما دانے چھڑ دے رکھے تے بال کو آکے وہ چکی چلدی پہ ہمیں دانے تے چکی دے ہٹا یعنی موٹر سائیکل کہہ نہیں کھڑا ہوا خدا خراب کری تیری جوانی کی تیری تا حالت ہو گیا ٹھائی منی بوری کوئی نے ایک کنڈل چاویا کلہ موڑے دے سٹے چکی دے پچاویا ایشورے دے ٹنگا جو طاقت ہووے تے کہے چاہے لوگ قوم پیدا تھی ہے خدا کی قسم ہی وجہ واسطے ڈاکٹر اقبال سرکار ہی گال کو جد کو بہتے روندے بیٹھے اقبال بیٹھے فرمیدن وہ کائنات جو اون بندے دا علم پڑھو جن دے سینے دے اندر علم دا نور آوے حضور وہ کون ہے آپ نے فرمایا مکتب کا جمع زندہ نظر آتا ہے مردہ ہے ایک دفعہ بال مکتب کا جمع زندہ نظر آتا ہے مردہ ہے مانگ کر لایا ہے فرنگی سے نفس
ایک دفعہ ول آکھاں چاہے اقبال ہے تے اقبال ہر کہیں کو سمجھ آندے اقبال خود لیٹ نہ لاندے تھے اقبال ہر کہیں کو جلدی جلدی کدے سمجھ آوے اے صرف 9 نومبر تک اقبال کو رکھی کھڑے بھائی 9 نومبر اقبال دی چھٹی تے ہن پاکستان وچ اقبال دی چھٹی انہاں سارے جمعے دی چھٹی بند کر چھوڑی اقبال دا والی اقبال سارے مسلماناں دی چھٹی آئی جمعے یہودیاں دی چھٹی آئی ہفتے عیسائیاں دی چھٹی آئی اتوار ہن ساری چھٹی کرنا ہے تے یہ چھٹی اتوار کیندی آئی اصل کون ہے تساں اگر سارے نال سدھے ہوا تساں عوام اساں کنا مت کہنا کھاؤں نمازاں ساڈے پیچھے پڑھ دے ٹھپے ہنا کو لیندے واہ مرشد واہ کاش ساڈے اماماں دی ساڈے مولویاں دی ساڈے علماء دی یونین ہوندی اساں مولوی کٹھے ہوندے ساڈا اتفاق ہوندا جیڑا گودا ساری مخالفت کریندے ایندے لاش وچ کیڑے پوے نہ مولوی جنازہ نہ پڑھوا سدے تے کیڑی درخت تے لاش ٹنگے پر کیا کروں سارے مولوی اتفاق ایسا روندے کھڑے ہیں ایسا اپنے آپ کو آدھے کھڑے ہیں سارے اپنے آپ کو آدھے ایک گال یاد رکھا ہے سید دی تساں جتنی کوشش کرو مولوی دے اگوں نکلن دی نا تساں مولوی دے اگوں نہیں نکل سکتے جیندے تا اگوں نہیں نکل سکتے واہ مرشد واہ کیا بات جیندے دا میرا اللہ ہی تو اگوں نہیں آونے دا مرو اگوں آؤ دا آؤ جیندے تا میرا اللہ ہی نہیں آونے دا دیکھو نا بھائی تساں ہفتے علی مرا آکے بھائی مولوی حرام نے اتوار آکے مولوی حرام نے سوار آکے مولوی کو حرام نے منگل آکے مولوی کو حرام نے بودھی آکے مولوی کو حرام نے خمیس آکے مولوی کو حرام نے پورا ہفتہ ایڑی چوٹی دا زور سرے کی بھائی طرح یاد نہیں کو ایڑی چوٹی دا زور لا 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 تے تساں آکے رکھے مولوی کو حرام نے جمعے علی مرا ہی بوتھار نال جمعہ پڑھنا ہے یہ نہ بوتھار کیا بات اے سب کو حرام دی کوشش نہیں کیتی آدھے کڑے اسلام کو حرام نہیں اسلام